عاجزی دا انتہائی خل بہترین او اعلی وصف او صفت تے، او تکبر دا انتہائی ناکار او بدترین صفت تے۔ فکم یو انسان کی چی دا مال، دولت، حسن و جمال، عہدے او دا بادشاہت او دا حکومت دلاسا غرور او تکبر راشی، نو دا سوچ او فکر او دا دل و دماغنا دا اللہ جل جلالہ تصوروزی دے بیا ظلم، سیاتے، نافرمانی او گناہنا شروع کی۔ دا دے دا وجنا اللہ تبارک و تعالی تکبرنا منع فرمائے لیدا، وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، مگر سا پس مکہ کی پا تکبر سرا۔ اللہ تبارک و تعالی فرمائی چی اے انسانا نبتا کی قوت او طاقت دے دمرا یہ دی دا وجنا تا پس مکہ برن دیگر سی او استاد لا ساز مکہ اوشاو دیا او سریشی دمرا طاقت بتا کی نشتہ دے۔ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا، او نتو دمرا غٹی اتا غرون تورسی، بیاتا ولی تکبر کائی، او کم کارونا چی نور خلق نشی کولے، آکار تهم نشی کولے، داغین تهم عاجزائی، بیا ولی تکبر کائی۔ عاجزی اخپلکا سکا چی عاجزی دا اخپل صفت تے او اللہ تبارک و تعالی تا خوخ تے۔ ذکر حدیث کے راسی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی من تواسع للہ رفعہ اللہ ومن تکبر وضعہ اللہ۔ من تواسع للہ رفعہ اللہ، سوک چی عاجزی کئی دا اللہ جل جلالہ دا پارا زان عاجز او گنی اگرچہ دے لوی مرتبے والی، لوی دا عزت خاوندی، پلوی عہدے بندی پائیسی، لیکن داغین باوجود دے دا اللہ جل جلالہ دا رضا دا پارا عاجزی کئی بسان کی کمزور والے راولی۔ اللہ تبارک و تعالی پا دی دنیا میں ہم اغلا بلندی ورکی اچھتی، عزت ورکی، ادب و احترام ورکی، دخل کو پنسبندی دلوی مرتبے والی، او پا آخرت کی مدلالوی مرتبہ پا جنت کی ورکی۔ حدیث کے راسی فہو فی نفسه حقیر وعند الناس کبیر، اگرچہ دت با اخپل زان پخپلا انتہائی کمزور اخکاری، لیکن دخل کو پنسبندی با دلوی مرتبے والا اخکاری گی۔ اللہ با دخل کو پسین کی با دماغوں کی دمینہ محبت واشی، خلق و با بیاید خیال ساتھی، ادب و احترام بھئی کئی، او سوک چی تکبر کئی، ومن تکبر وضعہ اللہ، و آغا انسان با اللہ رسوا کی اوخکت بھئی غرزی، اگر چی دت با اخپلسان دیر لوی اخکاری او غٹ بہت اخکاری گی۔ لگا فرعون تو گو رئی دی دنیا بادشاہ انتہائی پر لگ سے بندی داغا حکومتو دا مصر، او لوی تکبر کاو انا ربکم الاعلا، اساسو لوی رب ما خدیما، دارنگی ہر یو انسان چی تکبر کئی۔ حدیث کے راضی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی فہو فی نفسه کبیر، دت باخ پلسان دیر لوی اخکاری گی چیز دیر غٹ سڑے ما و دیر لوی ما، وعند الناس حقیر، او دا خلقو پنسبندی بات دے بالکل سلیل اولان دی انسانی او سڑے بئی۔ تردی پوری حدیث کے راضی چی دا خلقو پنسبندی با اللہ جل جلالہ دے دسپی و دا خنسیر نہم لاندے اگرزئی۔ تکبر دا انتہائی ناکار صفت تے، او عاجزی دا انتہائی خول صفت تے، لہذا ہر یو انسان لرا پکا دا چاہا دا تکبر نزان اساتی او عاجزی بخپل جان کی پیدا کی۔